إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ونشهد أن لا إلا الله وحده بوحدة بأحدي الذات والصفات صفاته العليا على الإطلاق وحده لا شريك له في الخلق والأمر ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده لا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا نبوة بعد ختم نبوة ونشهد أن محمدًا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا
الشاهدين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی قابل صد احترام حضرات علماء کرام، گرامی قدر بزرگوں، عزیز بھائیوں، مسلمان دوستو، اردو نہ میرے تو پہلے جڑے مولوی صاحب ہے وہ اردو چ نہیں پہ بیان کرے. میں تو ہوں سچیندہ پیا قرآن دی عظمت بھی ہو گئی، توحید دا مسئلہ بھی ہو گیا، عظمت صحابہ بھی ہو گئی. کی سنانا؟ اچھا یعنی یہ کچھ پہلے بیان ہویا، قرآن تو باہر ہویا. میں 10 بجے تک چھوٹا ٹائم کھڑا تساں گھراں چوں باہر نہ نکلو تو مولوی دا تے کوئی قصور. حکیم صاحب جی دکان تے حکمت دی کھول کے گھر بیٹھے رہے تو مریضاں نہ قصور تک مسلمانوں جتنی دیر اللہ دے گھر وچ بیٹھے ایک نیت ارادہ کر لو اساں کسے دے نال کسے نال اساں نال اللہ دے تے اللہ دے رسول. اے ٹھیک ہے. اللہ دے نال یعنی اللہ دے کلام دے نال. حضرت سیدنا علی المرتضی محبت نال آکھو رضی اللہ تعالی عنہ انہاں ارشاد فرمایا میرا دل کرے نا
کہ میں اللہ نال گلاں کراں، جدو میرا دل کرے کہ میں اللہ نال گلاں کراں میں نماز پڑھاں۔ سن دے پے ہو؟ ہن میں پوچھ لواں کس کس عشاء دی پڑھی؟ دوجی گل اے ارشاد فرمائی، پہلی گل کیوے کہ میرا دل کرے کہ میں اللہ نال گلاں کراں تے میں کے پڑھدا، تے جے میرا دل کرے میرا اللہ میرے نال گلاں کرے تے میں قرآن پڑھاں۔ کے پڑھدا؟ اپنا اے ذہن بنا گنا، صاف کر سٹو ذہن نو، بالکل صاف کر سٹو، تے ایک میموری صاف ہوویندی نا، صاف کرو تمام فرقیاں تو ہٹ ای دل وچ ارادہ تے نیت کر لو، اساں ایک ہاتھ وچ قرآن پکڑنا تے ایک ہاتھ وچ نبی دا سچا فرمان پکڑنا۔ آکھو انشاءاللہ۔ میرے بھائی اعلان پہ کرنے نا مولوی او ہوندا جڑا اکا کو تساں دی گل انہاں دی سمجھ ٹائم کو نہیں، ورنہ میں وضاحت کر رہا ہوں، انہاں بھی پتہ لگ گیا تے تہاں بھی پتہ۔ ایک ہاتھ وچ کے ہوے، ایک ہاتھ وچ خالی نہیں نبی دا سچا فرمان، اے دوویں چیزاں ہاتھ وچ نپ لو، انشاءاللہ سدھے جنت وچ پہنچ گئے۔ اے جویں رات دا وقت ہوے، اندھیری رات خوب اندھیرا ہو، بندہ گڈی دے شیشے تو ہاتھ باہر کڈے تا اپنا ہاتھ بھی نہ دسے، اتنا اندھیرا ہو۔ تے ایک ڈرائیور گڈی چلاندا 100-120 دی سپیڈ اس اندھیری رات دوڑا رہا، کنجے دوڑدا پیا، اس دے سامنے کیون آکھو کیون دو لائٹاں لائی ویندا، اس نو دسدا ویندا رستے دا نشیب و فراز، اچھی جھکی جگہ دسدی ہے، اس نو سپیڈ بریکر دسدا، اس نو یو خالی اون نہیں تسی بھی گنسی، اس نو ہر شے دستی ویندی کہ نہیں جی، او اتنی سپیڈ اندھیری رات وچ لائی ویندا کیڑی وجہ تو کہ اس دے سامنے دو لائٹاں انہاں دی روشنی وچ او رستہ چلدا ویندا رات بیت ویندی، او اس رستے نو قطع کر کے اپنی منزل تے پہنچ ویندا۔ میرے مسلمان بھائیو، قرآن بھی روشنی ہے، میرے نبی کا سچا فرمان بھی روشنی۔ انہاں دو روشنیاں نو لے کے ٹر پو انشاءاللہ سدھے جنت، کیونکہ مسلماناں دی منزل مقصود کیڑی شے وے؟ کیویں جنت، اس وچ پہنچنا چاہندے ہو تے انہاں دوواں چیزاں نو مضبوطی نال نپ اے کم کرے۔ مولویاں کول میں نہ پوچھنا، تسی بالکل نہ پوچھنا، میں جٹ گیا بندہ مولوی شولوی تو انہیں پہلے دس دا مولوی ان پڑھ ہوندے، انہاں چ ایک میں
میں بالکل اپنی زمین رہندا بھی ہاں تے آپ زمینداری بھی کریں جٹاں والیاں گلاں ہو سن تن پجالے آئیاں تے فبہا میں کوشش اے کریساں انشاءاللہ اس دی توفیق نال میں کسے تے زچ نہ کریندا طنز نہ کریندا تانا نہ کریندا نہ ساڈی اے عادت بالکل ساڈی عادت نہیں سن استاداں جڑا سبق پڑھایا نا بعض مولوی ہوندے نا گز گز زباناں باہر کڈ کے گالاں کڈھیندے سن استاداں جڑا سبق پڑھایا یا سبق واز کرو نا تذکر بالقرآن من یخاف وعید کتھوں واز کیتا کرو کتھوں تے تہاڈے اگے بھی ہاتھ جوڑ کے عرض کریندا اس منبر دے وارث نو مجبور کرو قصے نہ سنا کہانیاں نہ سنا موضوع روایتاں نہ سنا حکایتاں نہ سنا سن خواباں نہ سنا کشف نہ سنا کہ سنا امام مالک رحمت اللہ علیہ نے فرمایا پچھلیاں لوگاں دی ہدایت دا ذریعہ وہ چیز ہے جیڑی پہلے لوگاں دی ہدایت دی اس کوئی اختلاف ہے کسے فرقے دا ہے کوئی حسبنا کتاب اللہ حسبنا اللہ اور اگلی گل بھی سنو متس الزام لا سکتو بھائی کتاب اللہ کریں دن حدیث رسول اللہ نو نہیں منیں دے اے گل بھی سن گنو ساڈا اے عقیدہ نظریہ نے ہر صحیح حدیث میرے اللہ دی اس کتاب دی تشریح ان کئی آکسن کالا میں اس مدرسے دا نام گندا ایک مدرسہ آئی جس شیخ الحدیث صاحب پہ پڑھائیں وہ بخاری کھولی ہوئی قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس نہ کوتا نہ ترجمہ نہ تشریح نہ متن نہ سند کوئی شے نہیں پتہ بس قال ترجمہ کیا سونا فرمایا رسول اگلی حدیث پڑھ کیا سونا فرمایا رسول اگلی حدیث پڑھ ہاں یہ توہن بھی لوگ آدن قال رسول تسی بھی پیچھے بڑی سچی گل کریندا گل ذہن وچ رکھائے تے پکئیو تے پھبئیو گل نو ہر صحیح حدیث ہر او اس قرآن دی تشریح میں گل جڑی تواڈے سامنے کرنا چاہندا وہ ایک نویکلی جی گل کرنا چاہنا چونکہ پہلے موضوع تو سارے ہو چکے میں ایک بکھری جی گل کرنا چاہتا ہوں اللہ تبارک و تعالی نے اس کائنات دے اندر 1,24,000 یا کم و بیش انبیاء بھیجے مسلمان ان انبیاء دے وچ لا نفرق بین احد من رسل یہ ایمان دے لحاظ نال تفریق کوئی نہ کریں دے باقی رہ گئی انبیاء دے اندر فضیلت او میں نہ آکھدا اللہ دی کتاب آکھدی کہ اللہ دی کتاب پئی فرمیندی کہ اللہ آکھ دین میں سارے تے آمنہ دے لال نو فضیلت دتی کون آکھدا اللہ دا تے آکھدا کتے دلیل پکائی بنجائے تے اللہ دا نام ہے اے ہاتھ جوڑ کے آدھا میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عظمت اس ساری کائنات لگی رہے نا ساری کائنات انسان جن فرشتے سارے بیان پہ کریں
جیڑی عظمت او بنامن آلہ بیان کر سکدا او کائنات وچ کوئی نہیں بیان کر سکدا۔ میں اج تقریر تہاڈے کولوں پوچھ کے کروں گی، تسی آکھو یہ ٹھیک ہے تے انشاءاللہ ادا ٹر دے لیکن گل میری ذہن وچ رکھا ہے، میں انشاءاللہ پوری کوشش کرے ساں کہ اپنی گفتگو قرآن مجید دے اندر رکھاں، جے انکار کیتا لے تے اگلی گل سوچ کے لائے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عظمت، فضیلت، مرتبہ، رتبہ، شان کہیں بیان کی تے اس دے نال دا کوئی بیان کر سکدا ہی سارے پہ بیان کرن نا، لیکن یہ اس واسطے پیادا کہ اللہ دے نبی مخلوق کس دی اللہ اچھا نا کے جنا اچھا کہ نو جڑے وچ ستے پین ان تے جاگ پا۔ اج میرا بھائی کمر آ گئی تو تھوڑا جا 10 بجے تقریر شروع کرے تاں جے صحیح سیں کنا سیں ویسن وقت تو تقریر پیا کرے ان دے ستے ہو سب صبح تو پوچھے انہاں کولو مولوی منگوایا ہی کچھ نہ لو کسی ستے پے۔ اللہ نے سب تو زیادہ فضیلت عطا کیتی ہے میرے نبی صلی اللہ اچھا اچھا کو صلی اللہ آپ نو اللہ تعالی نے ہر جہت دے لحاظ نال فضیلت، ہر سمت دے لحاظ نال فضیلت دیتی ہے، ہر زاویے دے لحاظ نال فضیلت، جتو ویکھو جس سمت تو ویکھو جس جہت تو ویکھو میرے نبی دا درجہ سب تو اعلی، سب تو اعلی۔ سوانح حیات لکھن والیاں دا دستور ہے، تاریخ دانا دا اے اصول ہے، سیرت نگاراں دا اے ضابطہ ہے۔ او کسے دی سوانح حیات لکھیندن، سیرت لکھیندن، تاریخ اس دی مرتب کریندن، او ولادت تو شروع کریں کتھو یعنی جمن پیدا ہومن تو اتھو شروع کریندن، وفات تے ون کے اس سوانح حیات نو کے کر دیندن جی ختم اتھے جا کے ختم کر دیندن۔ اس کائنات ایک ہستی ہے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم، آپ دی سیرت دا آغاز ولادت تو نہیں ہویا، اے عظمت بھی سنو میرے نبی دی، اور انشاءاللہ دلیل قرآن چوڑی، دلیل قرآن چوڑی انشاءاللہ۔ اے ہکو ہستی ہے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم جنہ دی سوانح حیات یا سیرت دا آغاز بچپن تو ولادت تو پیدائش تو میلاد تو نہیں ہویا، نہ اختتام میرے نبی دی موت تے ہویا۔ آغاز بھی عجیب ہے، اختتام بھی بڑا عجیب ہے۔ اے میرے نبی دی فضیلت، انبیاء سارے سچے، ایک قرآن مجید نے اللہ دے پیغمبراں دی سیرت بیان کیتی ہے، سوانح حیات بیان کیتی ہے، تذکرے پیغمبراں دے قرآن نے بھی ولادت تو کیتے، پیدائش تو کیتے۔ حضرت موسیٰ علیہ السلام دی ہستی ہے، کلیم پیغمبر نے بلا واسطہ جبریل اللہ انہاں نال کلام فرمایا،
انہاں دا تذکرہ تے سیرت دا ذکر قرآن نے کیتا نا ولادت تو شروع کی میں تو قرآن پوچھا نا جی اللہ دے قرآن میں نال ایت دسے ساں گھر ون کے آپ ترجمہ پڑھائے اور اے بھی اجازت دے ساں دیو بندیاں دا پڑھو بریلویاں دا پڑھو اہل حدیثاں دا پڑھو جس دا مرضی نے پڑھو کوئی قید نہ ہو سی فلانے فرقے دا میں پہلے آکھیا فرقیاں دا ایک ذہن چو آپ کٹ سکتے انشاءاللہ میں اس دی ذات تے امید ہے اج اساں مسجد چو نکل ساں تے قرآن تے حدیث والے بن کے نکل ساں حضرت موسیٰ علیہ السلام دا تذکرہ سمان حیات سیرت دا ذکر کریندا قرآن ابتدا کریندا کتھو میں پیدائش تو میلاد تو ولادت تو جمن تو اللہ پاک فرمیندن وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ وقت ہوئے فرعون نو کہیں دسائے تیری اس بنی اسرائیل دی قوم ایک بچہ پیدا ہونا ہے جس بچے نے تیرے اقتدار دا خاتمہ کر دے منائے تیرے اقتدار دا سورج غروب کر دے منائے بڑے مزے کیتی پیائیں تو اقتدار دے مزے لٹی پیائیں قوم نو غلام بنائی پیائیں بنی اسرائیل دی قوم نو اس سے قوم دا ایک بچہ ہونا ہے جس بچے نے بڑا ہو کے تیرے اقتدار دا سورج غروب کر دے منائے تے انہاں وچوں کہ سب تو زیادہ محبت اپنے اقتدار دے نال ہوندی ہے ہور کسے چیز نال نہیں ہوندی بس اقتدار بچے باقی سب کچھ ویندا تے چلا بندے ہمیشہ تو اے وتیرا چلا آ رہا ہے اس آکھیا وقت اس دا کے کیتا بندے مشورے ہومن لگ پے یارو کوئی مشورہ دیو اس دا کوئی حال کیوے کنجے اس دا کوئی تدارک کیتا بندے حال کرن والیاں حل دسیا اس نو انج کرو انہاں دے گھر جس دے گھر بچہ پیدا ہوے اس نو ذبح کر دے بنجو او بچہ ہو سی کوئی نہیں تے تیری جان چھٹی راسی اس آکھیا ٹھیک کر دیو لیکن کچھ وچ ہور بیٹھے ہوئے انہاں آکھیا جے انج شروع کر دتا اج بنی اسرائیل دے وڈکڑے مر گئے دنیا تو ٹر ویسن ول ساڈے کم کون کرے سی باغاں دی گوڈی کون کرے سی پٹھے کون وڈ کے لیا سی ساڈیاں مجھاں نو کون سبلے سی داریاں دی چوکیداری کون کرے سی ساڈیاں بیٹھکاں تے نوکری کون کرے سی جے ساریاں نو مار دتا گیا قتل ذبح کر دتا گیا بٹ فیصلہ بدلا گیا ترمیم کیتی گئی اس دے اندر انہاں آکھیا انج چا کرو ایک سال جڑے بچے پیدا ہومن او ذبح کر دیو تے دوسرے سال جڑے بچے پیدا ہومن انہاں تساں زندہ چھوڑ دیو اس سے اتفاق ہو گیا پوری کابینہ دستخط کر دیتے اے گل بالکل ٹھیک کیتی نے ہن انہاں اپنا کم شروع کر دیتا بنی اسرائیل دے گھر جس دے گھر اس سال جڑا منتخب انہاں کیتا جس دے گھر بچہ پیدا ہوے اوتھے پہنچ ونجن سرکاری کارندے بچہ لیا تے ذبح کیتا تے سٹا تے او گئے کردیاں مسلمانوں اللہ پاک نے فیصلہ فرما کے حضرت موسیٰ علیہ
السلام نو پیدا کرن دا میرے بھائیو او قادر مطلق او چاہ گیا اس سال چا پیدا کریا موسیٰ علیہ السلام نو جس سال بچے ذبح نہیں پے ہوندے لیکن اس نے اس سے سال حضرت موسیٰ علیہ السلام دی پیدائش دا فیصلہ کیتا جس سال بچیاں نو فرعون ذبح پیا کریندا ہے اللہ دسنا چاہندا ہے اے کائنات دے لوگو کائنات دے لوگو میں بچامنا چاہاں تے ساری دنیا مل کے اس دا بال بھی بیگا نہیں کر سکدی دنیا دے مارن تے تل ونجن دنیا لے ختم کرم تے تل ونجن میں بچاونا چاہواں تک دنیا دی کوئی طاقت اس نو مار نہیں سکدی حضرت موسیٰ علیہ السلام دا جنم ہو گیا پیدا ہو گئے اس سے سال پیدا ہوئے جس سال فرعون بچیاں نو ذبح پیا کریندا ہے اللہ دی لارہب کتاب فرمیندی ہے موسیٰ علیہ السلام پیدا ہو گئے جس اماں دے بطن چو پیدا ہوئے وہ دنیا تے آئے تے اماں پریشان ہو گئی لوگاں دے گھر تے پتر جمے تے ماما خوش ہوندیاں حضرت موسیٰ علیہ السلام دی اماں بیچاری پریشان ہو گئی ہائے میرا پتر تے پیدا ہویا ہے ہنے لوگ آسن میرا پتر میرے ہتھاں چوں کھس کے کھن ویسن چھن کے لے ویسن من کے ذبح چا کرے سن ایک ماں دی مامتا پریشانی دے عالم وچ پروردگار عالم دی کتاب فرمیندی ہے اوحینا الى ام موسیٰ ان ارضعی اللہ فرمیندے اساں موسیٰ علیہ السلام دی اماں دے دل وچ سٹیا تو اپنے پتر نو دودھ پلاندی رہو دودھ پلاندی رہو دودھ پلاندی رہو تے جے کر تو خطرہ محسوس کرے ہنے آئے سرکاری کارندے میرا پتر چھن کے گھن ویسن فَإِذَا خفت علیہ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ ڈر لگئی توت ان کرے پتر دے واسطے تابوت چا بنائے صندوق چا بنائے بت پتر نو صندوق چا پاویں تے صندوق نو دریا وچ سٹ گھتے القیہ فی الیم دریا وچ سٹ گھتے حضرت موسیٰ دی اماں ود پریشان ہو گئی ہاں جی دنیا تے تا ہوے میرے ہتھاں چوں گھن منجن ذبح چا کرے پتہ لگ ویسی میرا پتر دنیا تو چلا گیا ہے موت آ گئی ہے ایک دن دا غم ہو سی دو دن دا غم ہو سی اوڑک 3 دن دا غم ہو سی ہاں برادری نو تے 3 دن گئی کوئی نہیں ہوندا پتنی تہاڈے انتظار کریں دے انشاءاللہ مرے صحیح آج شام نو تا گوشت کھاسا تو سمجھنا بات تسی اج تک بم پیچھے اساں تا اگے ترقی کر دے ترقی ہو گئی اللہ اکبر تے او آندن انہاں کوئی دکھ شک کو نہیں ہوندا الا ماشاءاللہ آئے تے گپاں کٹیاں کدے کہ پھیتا کھان کرن اللہ موسیٰ علیہ السلام دی اماں سچیندی ہے مولا اکھیاں دے سامنے جے ذبح ہو گیا یقین تا ہووے سی میرا پتر موت آ گئی دنیا تو ٹر گیا ہے کچھ دنوں دے غم آمن تو بعد غم ختم ہووے سی تے جے کر گم ہو گیا بت پتہ نہیں ساری زندگی دا روگ لگا رہا سی پتہ نہیں میرا پتر جیندا ہے کہ نہیں میرے پتر دا کے بنیا کسی پکڑیا دریا بچ رہ گیا صندوق تھلا ٹر گیا کہ پکڑیا کہ جا کے گھر کھڑیا وقت میرے پتر تے کے پئی بیت دی ہو سی کہنیاں نوکریاں کریندا پیو سی غلامی دی زندگی پہ کڈھیندا ہو سی پتہ نہیں دکھا ہو سی یا سکھا ہو سی ماں نے نہ سوچی پہ گئی پروردگار عالم نے فرمایا موسیٰ کی ماں غم نہ کر انارا تو ہو الی
وجاعلوہ من المرسلین میں اللہ تین پہ آدم اے پتر اتے دریا وچ تو سٹ دے میں پتر واپس بھی دے سان تے نال رسول بھی بنے سان پتر بھی موڑ کے دے سان تے اپنا رسول بھی بنے سان حضرت موسیٰ علیہ السلام دی اماں نے پتر لی اس تابوت وچ رکھا تے دریا لے پاسے ٹور دتا انہاں دی ہمشیرہ نو آکھیا فقالت لأختہ قصیہ فبصرت بہ عن جنوب وہم لا یشعرون موسیٰ علیہ السلام دی ہمشیرہ نو آکھیا تکدی بنے پر انج نجا کے نہ پئی ویکھیں بس ہنجے اے اکھاں انج ٹیڑیاں کر کے ویکھدی بنے مت کوئی ویکھن والا اے نہ چاکھے اے کچھ دی لگدی ہے بس اجنبی بن کے ویکھدی بنے انہاں نوں پتہ بھی نہ لگے ہن او ویندا پیا صندوق دریا دیاں موجاں تے لہراں دے اوتے رب ذوالجلال نے فرمایا جبریل جلدی ونج اس صندوق دا رخ اس پانی دے رخ تے موڑ دے جڑا فرعون دے محل والے پاسے ویندا مولا بت اس نو تا اپنا مطلوب مل ویسی مقصود مل ویسی اس سے کم تے تا او لگا پیا ہے تے تو ٹور کے اس تے گھر پہنچوا دیواں پروردگار عالم فرمائے ہاں بنجو تے موڑ سٹو میں بھی یا چاہندا ماں جڑا مارنا چاہندا ہے او اپنی طاقت دا مظاہرہ چا کرے تے جڑا بچاونا لے او اپنی قدرت دا مظاہرہ کھامنا چاہندا کدے قانون رہ ویندن ضابطے رہ ویندن اصول رہ ویندن دنیا دے ضابطے ٹوٹ ویندن اللہ پاک اوتھے ضابطیاں نوں توڑ کے اپنی قدرت نوں وکھا کے رکھ دیندا ہوندا اے ہن مڑ پیا اے اتے مڑیا اے فرعون دا محل بالکل نہر دے کنارے تے محل ہے اس بہت سارے محل بنائے ہوئے ہیں کوئی اتھے تے کوئی اتھے محل دے وچ حضرت او اپنے گھر والےاں سمیت اتھے سیر و تفریح واسطے وزٹ واسطے گیا ہویا ہاں جی ٹورسٹ ہو کے گیا ہویا سی او پھر دے پے او اتھوں صندوق لگ پیا انہاں ویکھیا لوگاں صندوق آندا پیا نپو بھائی نپو پکڑا گیا ہے میں بڑا اختصار کردا او پکڑ کے لایا گیا محلے فرعون وچ آیا ہے اتھے صندوق نو کھولا گیا ہے میرے مسلمان بھائیو علماء بیٹھے نے میں ایک مفہومی معنی عرض کرے سا مفہومی معنی مت کھل کدی میرے تے فتوی نہ لا دیو مفہوم عرض کر لگا او صندوق جے کھلیا اللہ دی کتاب فرمائندی ہے القیت علیک محبتا منی ولتصنع علی عینی او میرے بھائیو رب دی کتاب فرمائندی ہے صندوق جے کھلیا اندر نبی دا چمکدا دمکتا چہرہ چمکتا دمکتا چہرہ القیت علیک محبتا منی اے دنیا دے لوگوں تہاڈے گھر بھی پتر پیدا ہوندے ماما پتراں تے ٹپٹ ٹیل کم پاؤڈر لاندیاں نے ہن تو کوئی نویں آ گیا حسین او پاؤڈر چھڑک دیاں راندیاں نے خوشبوواں واسطے اس تے حسن دے واسطے تاں جے تھوڑا جہا حسین لگدا رہے او میرے بھائیو تساں اے پاؤڈر چھڑکے دیو القیت علیک محبتا منی رب ذوالجلال فرمائندے میں موسیٰ علیہ السلام دے چہرے تے محبت دا پاؤڈر چھڑک دتا کیڑا پاؤڈر جو دنیا دی کسے دکان چو محبت دا پاؤڈر نہیں ملدا
اے جا محبت دا پودر چھڑکیا ہے جیڑا تکیندا ہے محبت کرن لگ پوندا ہے جیڑا تکیندا ہے او جڑے نال کھلوتے ہیں اے جڑے باہروں منگوا کے نان الیکٹڈ قسم دے لوگ منگوا کے انہاں رکھ گھندیاں سن انہاں آکھیا بادشاہ سلامت تاوے لگدا ہے کو بنی اسرائیل دا ہوے اوہ بچہ لگدا ہے جڑا تیرے اقتدار دا خاتمہ کرنا چاہندا ہے اس آکھیا جے اوہ ہے بس اس نو ذبح چا کرو مار سٹو اے مارنا چاہندا ہے او اچا اچا کس دی مرضی پہ پوری ہوندی ہے تو تے میں آکھ دیا کہ میں اللہ تے اللہ دے رسول دی مرضی ہوئے نا میرا بھائی نا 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 بادشاہاں دیاں مرضیاں ولیاں دیاں مرضیاں غوثاں دیاں مرضیاں کتباں دیاں مرضیاں ابدالہ دیاں مرضیاں اپنے دیاں مرضیاں پرایاں دیاں مرضیاں صحابہ دیاں مرضیاں تابعیاں دیاں مرضیاں نبیاں دیاں مرضیاں ایک پاسے مرضی چل دیئے تا کس دی چل دیئے اچا اچا ایک اسے دی مرضی چل دیا اور کسے دی نہیں چل دی ہن اے بادشاہ چاہندا ہے ذبح کر دیو او چاہندا ہے ذبح نہ ہوے پروردگار عالم نے اوتھیوں انتظام چا کیتا قالت امرات فرعون قرۃ عین لی ولک لا تقتلوا عسى أن ينفعنا أو نتخذه ولدا وهم لا يشعرون اللہ دی کتاب قرآن نے میرے مسلمان بھائیوں بن کے گھرنج پڑھائے 30واں پارا نے 20واں سپارہ نے سورۃ قصص نے قرآن دی گھر وچ بن کے پڑھائے پہلا دعا رکوع نے سورۃ قصص دا رب ذوالجلال فرمائیں او آکھدا ہے ذبح چا کرو قالت امرات فرعون آکھن لگی فرعون دی گھر والی مائی آسیہ او آکھن لگی نا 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 لا تقتلوہ اس نو قتل نہیں کرنا کیوں عسى ينفعنا امید یقین اے بچہ سن نفع دے سی اے بچہ ماں میرے مالکہ بچا مر لگے تک جے انتظام چکر پارلیمانی جائیے ہاں اے وہ تو تسی بھی انجان میرا ایک دوست آئی سکول دا ٹیچر آئی بیٹھا تھا ناراض بھی نہ تھی وے تا ایک دن گیا ایک دکان تے نا کٹھیاں چپلاں کیتیاں میں اپنی لئی میں آکھا بے فلانے نمبر دی لیڈیز چپل او لے لئی او میرا دوست آکھن لگا میں بھی لیڈیز کھلدا او دکاندار پوچھدا جی نمبر کینے میں کس دی کٹھی تے دیکھ ہے گل اتھے بھی انیاں تسی ہن ایتھے میرے سامنے مچھا پہچان دے پتا مگر اے جڑے ہوندے نا چھوڑو وقالت امرأة فرعون قرة عين لي ولك لا تقتلوه عسى أن ينفعنا أو نتخذه ولدا امید یقین سن نفع دے سی یا ساڈی اولاد کوئی نہیں ساڈی او نتخذہ ولدا اللہ دسیندا پیا اے اوے لوگو اولاد دا خزانہ تے ڈیپو بادشاہاں دے ہاتھ وچ آکھو آکھو بادشاہاں دے ہاتھ وچ نہیں اے اے حکیماں دے ہاتھ وچ اے ڈاکٹراں دے ہاتھ وچ
نہیں ہے اے ولیاں دے ہاتھ آکھی آؤ اے غوثاں دے ہاتھ اے قطباں دے ہاتھ ابدالاں دے اختیار نہیں ہے اے ٹیپو اس خزانے دا مالک بھی کون ہے اے عطا او کرے تا اس دی مرضی نہ کرے تا اس دی مرضی دے دے تا روکن والا خاندانی منصوبہ بندیاں لے تھیلے چا کے مر ونجن او جس نو دنیا تے بھیجنا چاہے روکن والا تے او روک دے وے تا بھیجن والا او دے وے تا روکن والا کوئی نہیں تے او روک دے وے تا وت آکھو اے بھی اپنی گل نہ پیا کریندا اے بھی قرآن کریندا اللہ کرے پھب بنجے اے بھی قرآن پیا کریندا ہے رب ذوالجلال ارشاد فرمائیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر اللہ دی لارین کتاب نے پنجیا سپارہ نے سورت کو رمضانی حافظ ہے سورت حامی شورا کوئی شور میں جائے للہ ملک السماوات والارض اللہ پاک دی کتاب فرمائندی ہے للہ مولوی لوگ آدم اے ظرف مستقر خبر مقدم حسر پیدا پیا ہوندا ہے یعنی کہ وے مولویاں دیاں گلاں میں تے جٹ جیا بندہ ماں اللہ آکھنا اے چا دن اپنی لارے کتاب دی اس ایت مبارکہ دے اندر للہ ملک السماوات والارض آسماناں وچ بھی مختار کل ذرا مزے نال اللہ دا نام لینا ہے نا کسی اور دا نہیں للہ ملک السماوات آسماناں وچ مختار کل صرف کون ہے اچا والارض اللہ دی کتاب پہ آکھدی نے مسلمانوں کسے ہور دی کتاب نہیں کسے ملا دی گل نہیں کسے پیر دی گل نہیں کسے مرشد دی گل نہیں مرشد دیاں جتیاں ساڈے سر دا تاج اپنی جگہ تے لیکن قرآن آکھدا کہ للہ ملک السماوات والارض آسماناں وچ مختار کل صرف کون ہے والارض زمینہ وچ مختار کل کون ہے او میرا بھائی اے قرآن پہ آکھدائی تے قرآن سچی کتاب ہے سچی کتاب ہے تے جے سچی کتاب ہے تے جڑی گل کرن دی او گل بھی ذرا اچا آکھو جیڑا عقیدہ قرآن دسیندا ہے او عقیدہ بھی سچا ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء او پیدا کریندا ہے جو چاہندا ہے مرضیاں دا مالک ہے جس طرح چاہے مخلقۃ وغیر مخلقۃ لنبین لکم ونقر فی الارحام ما نشاء ثم نخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ومنکم من یتوفى من قبل ولتبلغوا اجلا مسمى اللہ پاک دن میری مرضی ہے میں جڑا ناقص الخلقت جا بناواں کامل الخلقت جا بناواں جہو جیا میں بناواں یخلق ما یشاء میں اپنی مرضی نال کریندا یہب لمن یشاء اناثا میری مرضی آوے میں کسے نو بچیاں ہی بچیاں دے دیندا او پتراں نو لوندا رہندا ہے حکیماں دیاں دکاناں کھڑکا کے مر بنجے میں پتر نہ دیواں تے دیوݨ والا ذرا اچا
وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ تے کسے نو چاہندا تے میں سارے پتر ہی پتر دے دیندا، بیٹے ہی بیٹے دے دیندا، میں اس نو بچی کوئی نہ دیندا۔ اے لوندا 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 مر ونجے میں نہ دیواں تے دیوان والا۔ او یذبجہم ذکرانا و اناثا، میری مرضی آوے یذبجہم ذکرانا و اناثا، میں پتر تے دھیاں دوویں چا دیواں یا ہکے حمل جو جوڑے جوڑے چا دیواں۔ دو میں احتمال ہیں، دو میں مفسرین ذکر کیتے نے، میں پتر بھی دے دیواں، دھیاں بھی دے دیواں، بیٹے بھی دے دیواں، بیٹیاں بھی دے دیواں۔ اگلی گل سنو، قرآن آدا ہے یجعل من یشاء عقیما، اللہ دن میں چاہواں تا کر دیواں پانچ، یہ کر دے ماں اور پانچ کر دے ماں، نہ پتر دے ماں، نہ دھی دے ماں، نہ بیٹا دے ماں، نہ بیٹی دے ماں، میں نہ دے ماں کدے والا لا۔ یہ کون پیادا؟ کتھے پیادا؟ قرآن سچی کتاب ہے، سچی گل ہے، ایک گل اللہ کرے انشاءاللہ اے سچیاں من کے اسی سارے اس سے سچے عقیدے والے بن آمین۔ بالکل اپنے ذہن کو صاف کر کے میں انشاءاللہ احس جو کڈ کے اگو اساں جڑا سودا وچیندے ہیں بازار دکاناں تے بہوں ہوندیاں کہ نہیں جی کدیں سپر سٹور، کدیں ڈی مارٹ، کدیں جی مارٹ، کدیں مال مارٹ، کدیں فلانا مارٹ، کدیں فلانا مارٹ، ہاں ہوندیاں نہیں، لیکن پورے شارے ایک ادی دکان ہوندی جڑا ایک نمبر دا سودا رکھیندا۔ او مسلمانو، مولویاں دی دکاناں بھی بہت ساریاں نے، یاد کرے میرے بزرگ پہ سمجھے دے بہت ساریاں دکاناں، ادے ویکھو ادے ویکھو ادے ویکھو ادے ویکھو ادے ویکھو، پگڑیاں وکھریاں وکھریاں، ٹوپیاں وکھریاں وکھریاں، سٹائل وکھرے وکھرے، سارا ادے دکان ادے دکان ادے دکان ادے دکان تے سودا گنن ونجو، اتھو پاپڑ لبسن، سودا گنن ونجو، اتھو فلانی شے ملسی، اتھو فلانی۔ الحمدللہ ساڈے کول سودا بھی سچا ملسی، اسا سچا سودے والے، سچے سودے والے تے سیانے بندے بیٹھے ہو، جہاں دیدہ بندے بیٹھے ہو، بندہ اسے دکان تے بندے بیندے نے جتھوں سودا ایک نمبر دا ملدا ہو۔ تے قرآن تو ود کے تے ایک نمبر کتاب ہوئی کوئی نہیں سکتی، ایک نمبر دی کتاب ہے نا۔ ہاں اللہ کیا من اصدق من اللہ، من اصدق من اللہ حدیثا، اس تو ود کے کہندی گل سچی ہو سکتی نہیں ہو سکتی، باقی چھوڑ دیندا پیا، ایتا پڑھدا پیا، نشان دسیندا پیا، گھر پڑھو، پتراں کولو پڑھاؤ، بچیاں کولو پڑھاؤ، علماء دی خدمت وچ ونجو، ترجمے والے قرآن گھندو، جس فرقے دے مرضی نے لے لو انشاءاللہ، جڑا ترجمہ تے مفہوم عرض پیا کریندا انشاءاللہ ہر ترجمے وچ تہاں لب کوئی نہ۔ او بھائی اساں تا ہاتھ جوڑیں دیاں، فرقہ واریت تے لعنت بھیجیں دیاں، مت قوم نو فرقے تقسیم کرو۔ ایک قوم فرقہ واریت تو بچ سکتی ہے، ایک تو صورت قوم نو فرقہ واریت تو بچاون دی کہ پوری قوم نو اللہ دی کتاب دے نیڑے لا دے، قرآن دے نزدیک آ بنجو۔ قرآن انشاءاللہ ساری فرقہ واریت مکا کے پوری امت نو یکجا کر دے سی۔ تو سمی چاندے ہو فرقے مکن، وہ چاندے ہو بھرامو کہ خالی ڈیرہ کے بے کے سوٹا حکے دلا کے بیڑا غرق تھی وے مولویاں دا، اس مسیح تج گیا ہنج آکھ دین، اس مسیح تج گیا ہنج آکھ دین، اس مسیح تج جمعہ پڑا وہ مولوی ہنج آکھ دا، وہ میں آدھا مولویاں پچھے نہ ٹرو، کس دے پچھے ٹرو؟
اے سودا ٹھیک ہے کہ غلط ہے؟ اللہ فرمائے نے میری مرضی آوے تجعل من یشاء عقیما، میں بانچا کراں مولا اے انج تقسیم چا کیتی نے، کسے نو پتر دیندے ہو، کسے نو بچیاں دیندے ہو، کسے نو رلا کے دیندے ہو، کسے نو کچھ نہیں دیندے ہو. فرمایا انہو علیم قدیر. اللہ دل جانن آلہ بھی میں تے قدرت آلہ بھی میں جاندا کیڑا کیڑی شے دا مستحق ہے کہ بات اس چیز تے دیمن تے قادر بھی میں ماں. میرے بھائیو میں عرض کرنا چاہندا ہوں حضرت موسیٰ دی سیرت دا تذکرہ قرآن کریندا، یا آغاز پیا کریندا کتھوں ولادت تو جمن تو میلاد تے پیدائش تو پیا ذکر کریندا. اے وقت واقعہ چلدا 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 چا ٹر ویندا. بس میں ایک مثال دینی ہے، ایک دوسرے پیغمبر دا تذکرہ. اللہ دی لارب کتاب فرمائندی ہے حضرت عیسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام، اللہ انہاں دی سیرت بھی ذکر کریندن اپنی لارب کتاب وچ کریندن، اور کتاب اللہ دی انہاں دا تذکرہ تے سیرت پہ بیان کریندی تے کتھوں شروع پئی کریں دیئے. فرمایا وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا فارسل الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا قال کذالک قال ربک هو علی ہین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا فحملته فانتبذت به مکانا قصیا فجاءها المخاض الى جذع النخلہ. حضرت مریم پورا قصہ نہ سنا میں چاہتا وقت کم ہے. حضرت مریم اس پاس شرقی غرب دروازے مکان میں چلیاں گئیاں. اتو جبریل امین انسانی لباس چایا ہے. گل دساں فرشتہ نور بشری لباس آوے نہ تا قرآن گل چھپیندا نہیں. قرآن نہیں چھپے دسیندا چاہے اے وچوں ہور نے تے اتو وچوں نورے تے اتو اے لباس بشر دا پا کے آیا. قرآن گل چھپیندا نہیں، اسی چھپا چھوڑیندے ہاں. اے تکا بھائی ان پیسے تھوڑے دے سن، اے ٹکر نہ دے سن. میں اگے نہ دسا تسی فکر نہ کرو، میں رائے دے ٹکر کھا کے آیا. تسی نہ دیوا تاں بھی کوئی مسئلہ کوئی ہے. قرآن چھپائی نہیں گل کیوں؟ اے عقیدے دی گل ہے تے قرآن جتھے گل عقیدے دی آ ونجے نا اتھے پردہ نہیں پیندا. قرآن اتھے بالکل پردے ہٹا کے رکھ دیندا. عقیدے تے پردہ پوندا ہی نہیں. او میرے بھائیو سن لو، چیز ہی ایسی ہے اس تے پردے نہیں پوندے. اتھے ہن ہائی اصل وچ نور آیا انسانی لباس تا قرآن کے آکھیا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا. اے لباس بشر دا پا کے آیا. لباس کیڑا پایا تے جتھے بشر اندروں باروں بشر بن کے آیا. اللہ فرمایا آنکھ میرا سونا پیغمبر قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا.
قرآن نہیں آکھیا اے انگرو ہو رہے تے بارو ہو رہے نہیں آکھیا بشر مثلکم بشر مثلکم تے مثلیت جنس دے اندر فضیلت دے اندر نہیں اللہ دی قسم ہے میرے بھائیو لوگ دھوکے جا دین نہ دین او ویکھو جی نبی نو اپنے جیا پہ آکھدا ہے او میرے بھائیو سن لو تے دل دیاں پردیاں نو ہٹا کے سنو پھر کہندیاں گجرا تے دھڑے بندیاں نو ہٹا کے سنو ساڈا نظریہ نے میرا نبی اولاد آدم وچوں آیا ہے اولاد آپ کس دے پتر ہے حضرت عبداللہ پتر کس دا ہے ہاشم دا کوئی بندہ بھول گیا بندہ ہے نا بھول گیا بندے دا کام ہے دسیا آدم بندہ بھول گیا اس کوئی نہیں ہنسنا نہیں چاہیے نا مسلمان دی توہین نہیں کرنی چاہیے یاد رکھو میری بات کسے مسلمان دی توہین نہیں کرنی چاہیے یہ بہت بڑا گناہ ہے اسا اس نو معمولی سمجھا تشریح اس سے مذاق تمسخر مسلمان دا نہیں اڑانا چاہیے میرے بھائیو اس دین والے پاسے آؤ دین والے پاسے اسا دین نو ٹریک تے مذاق بنایا ہوا آپ جن سے بشر وچوں جن سے آدم وچوں اولاد آدم دے وچوں اے مثلیت اس دے اندر فضیلت دے اندر نہیں مسلمانوں ساری کائنات دیاں مخلوقاں خالی انسان نہیں فرشتے جن باقی جتنیاں مخلوقاں نے انہاں دی تعداد صحیح صرف اللہ جاندا ہے ساریاں مخلوقاں مل بنن میرے نبی دا رتبہ سب تو اونچا میرے نبی دی شان سب تو اونچی میرے نبی دا مقام ساریاں مخلوقاں چ اونچا اور میرے بھائیو سنو میرا نبی ساریاں نالوں اونچا ہے خالی رب نالوں جھکتا ہے ساریاں نالوں تے رب نالوں آکھو چا رب نالوں اونچا ہے سارے جہان سے اونچا ہے اور نیچے ہے صرف رب رحمان سارے جہان میں اونچا ہے کوئی شک نہیں اور عرض کرنا چاہتا ہوں فتمثل لها بشرا سویا اما مریم انی اعوذ بالرحمن منک ان كنت تقیا وانما انا رسول میں ترجمہ کر ٹائم صرف 10 منٹ رہ گئے انما انا رسول ربک لاہب لک غلاما زکیا میں تھوڑا پیا کریں دئی قال کذالک قال ربک اتھے کئی مولوی شودے ہوندے نا او پنچر لامن دی عادت ہوندی ہے وچ جد جی جبریل آدے لے آہا پالا کے غلامن زکیہ کہ جبریل دے سکدا ہے بت نبی نہیں دے سکدا بت ولی نہیں دے سکدا بت غوث نہیں دے سکدا بت کتب نہیں دے سکدا بت ابدال نہیں دے سکدا او دے سکدے تے ساڈی منڈی دا مولوی بھی دے سکدے لِأَهَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا اور میرے بھائیو سنو تواڈے میں ننے آندا نا کو ہور دسو اچھا چلو اے ممدانہ ساڈے حکیم صاحب دا شہر ہے اے ممدانے دے وڈیرا او ایک بندے نو آدا اے میرا سنیا تے پیغام گن کے اے 44 45 چک دے چودھری کول ونج اس نو ونج کے میرا اے پیغام دے اے بیندا اس چودھری نو آدا چودھری صاحب کل تساں فلانے کام تے آمنا تے فلانی گل اے میں چودھری صاحب تون پہ آدا ہے کم کرنا اے میں پہ آکھدا اے اصل کون آکھن والا او اصل پچھے ممدانے دے چودھری صاحب پیا دینا اے تا ون کے پیا دیندا چودھری دا سنیا چودھری دے آیا اور میرے بھائی جبریل نو آکھن والا کون ہے
او پیادہ لے احبلا کے غلامن زکیہ، لیکن تیرا پنچر تابت بھی نہیں چلدا. حضرت مریم آدین انا یکون لی غلام، میرا پتر کنجے ہو سی. ولم یمسسنی بشر ولم اکو بغیہ، نہ زناوے نہ نکاوے. ولم یمسسنی بشر نکاح، ولم اکو بغیہ، زنا بھی کوئی نہیں. سمجھ گئے میری گل؟ میرا پتر کنجے ہو سی. وہ دے کالا کذالک کالا ربک. اللہ ایک بندہ گزریا مسلمانوں باں بھجراں دے علاقے چ، اس دا نام مولانا حسین علی الوانی رحمت اللہ تعالی علیہ. او فرمائندے ایک کذالک کا جڑا کاف ہے اے لبیان الکمال ہے، ایک کاف لبیان اللہ پاک کے آدن ہاں ہاں خامد آلیہ نو بھی پتر میں دیندا، خامد آلیہ نو بھی پتر تے اے میری قدرت دا کمال ہے، بغیر خامد دے پتر دیواں اے میری قدرت دا. آکھو آکھو اللہ دی مرضی آ بن جائے. اللہ قادر ہے نا میرے بھائیو، اللہ دی مرضی آوے بغیر ماں اور باپ دعا دے کسی نو پیدا کر کیتا. آدم علیہ السلام دی اماں ہے، باپ کوئی نہیں، اللہ پیدا کیتا کہ نہیں. حضرت حوا نے بغیر ماں تو نیس پیدا کیتا ہے کہیں ماں اس کی؟ دسو کسی کو ہے تا وہ قادر ہے کہ نہیں؟ اللہ کیا وہ بغیر ماں باپ دے، بغیر باپ دے، بغیر ماں دے تے عیسیٰ بغیر باپ دے. یہ اپنی قدرتاں پہ دکھیندا میں ایسا قادر. قال کذالک قال ربک هو علی حین. ابو قرآن آدا میں عرض جڑی گل کرنا چاہندا سیرت قرآن بیان پہ کریندا حضرت عیسیٰ دی شروع پہ کریندا. فحملته فانتبذت به مکانا قصیا. او پیٹ چ آئے اما مریم او دور ٹر گئیاں. اس دا ہے خشک کھجور دا. اما مریم چٹیک لائی اٹھے پت کے آدیے یا لیتنی تو قبل هذا فكنت نسيا منسيا. او میرے پالن ہارا ہائے ہائے یا لیتنی مت قبل هذا. اس نے پتر دے جمن تو پہلے مریم مر گئی ہویا. وكنت نسيا منسيا. یہ علماء حضرات کہتے رہتے ہیں ایک محذوف منوی ہوتا ہے، ایک محذوف نسیم منسیہ ہوتا ہے. وَكُنْتُ نَسِيًا مَنْسِيًا. میں ہو جئی ہو گئی ہوں میاں آج اس علاقے وچ کسے نو مریم عورت دے نام دا بھی پتہ نہ ہویا. اج پھولی پھسری تھی گئی ہوں میاں. اللہ کیا غم نہ کر مریم کے پئی کریندی تھلے تک ذرا اے جس نال ٹیک لائی کھلوتی اس نہیں کر حُزِّ إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا. اس کھجور نو ذرا ہلا اے تنا تا خشک اتے کھجوراں تا کوئی نہیں لگیاں ہویاں پر ذرا حالات صحیح نہ. حضرت مریم ہلایا تا تازہ کھجوراں ڈھے پیاں. تو ساکت علیک رطبا جنیا. اور میں تھلو چشمہ کٹ دیتے جتھے ایٹھیے نال ذرا تھلائیں تک چشمہ جاری تھی گئی. ہن میں تین پتر دے دیتا مریم کے کر فکلی واشربی وقری عینا. او کھجوراں کھا چشمے دا پانی پی تے پتر نو ویکھ کے اکھاں ٹھنڈیاں کر. وقری عینا. تے جے اس منڈی اس علاقے دا کوئی بندہ نظر آوندی فإما ترین من البشر احدا فقولی انی نظرت
قرآن ہے کہ جڑے بھی ستے پہن مولی احمد نعرے دی گل نہیں کوئی ذرا کو ستے جاگ پمن نہیں تو ہنجے میں گل اے دیکھنے بنگلہ دیش والے بولن تو پتہ لگا کہ نہیں لگا بنگلہ دیش والے بولے نہ انہاں دا ڈر لگا کھلوتا بار بتی کوئی نہیں میں انجے کوئی نہیں پہ دستا کہ پتہ او اپنا مزے دے ستے پہ ہومن تے آخر تے انتظار کرن آکھن آخر دعوانا کرو پوچھنے کتھے گئے کہ مولوی جب دا کو تقریر کریندا رہا سانتا پتہ کائنے لگا پتہ نہیں کہ آدائی بولی بھی حدو دی بولدا ہی سانتا سمجھ کائنے آئی حضرت مریم نو اللہ کے آکھیا کوئی بندہ نظر آوی تا آکھے انی نظرتو للرحمن صوما میں نظر منیے کس تے نا دی اے مسلمانوں ایک قرآن پیا دسیندا ہے اے مریم کوئی معمولی عورت نہیں ہے اللہ دی لاریب کتاب آتی ہے امہ صدیقہ اے مریم صدیقہ ہے ولیہ صدیقہ ہے اس دی اماں بھی ولیہ ہے مریم دی ماں بھی بڑی ولیہ ہے بلکہ میں آدھا مریم دا خاندان اللہ دا چنیا ہویا ہے پورا خاندان چنے ہویا اس کی دلیل بھی قرآن چو دے من لگا ان اللہ اصطفى آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین فی زمانہم اس زمانے میں اللہ سارے اس آل عمران نو فضیلت دیتی ہے او مسلمانوں اے مریم تے مریم دی اماں اس خاندان دی ہے جس تے نام تے سورت قرآن دی آل عمران ہے تو سمجھ چاہیے نے یہ کتنا اونچا خاندان اسی جس سے نام اللہ قرآن دی سورت اتاری اس مریم علیہ السلام دی جڑی اماں ہے ذرا تھوڑا جا پیچھا ربط ملاون لگا کیونکہ ساڈے اکابر ربط نال ہر شے دسیندے ربط ملاون لگا اس دی ماں جڑی ہے اج اے پئی آکھدی ہے انی نظرت للرحمن اس دی اماں بھی ایک ویلا ہے اس دی اماں بھی ایک ویلے آکھے آئی اذ قالت امرات عمران رب انی نظرت لکا تیسرا پارہ نے قرآن دا رب انی نظرت لکا عمران دی بیوی عمران حضرت مریم دا والد حضرت موسیٰ علیہ السلام دا والد نہیں انہوں دا نام ہی عمران آئی لیکن اے ہور عمران ہے او ہور عمران ہے اے حضرت مریم دا والد اے نا دی اماں امرات عمران کیا دیئے انی نظرت لکا انی نظرت لکا میں نظر منے دیا تیرے نام دی کس دی اے بلیہ پیاکھ دیئے نظر کس تے نام دی تا میرے بھائی ولیاں نو منن آلے دا بھی وقت فرض بندا ہے وہ آکھدا ہے میں اللہ دے ولیاں نو مندا ماں تا وقت اس دا فرض بندا ہے او بھی جدو نظر مننے نیاز دے وے تا کس تے نام دی کس تے نام دی کس تے نام دی قرآن پہ آکھدا ہے حضرت مریم کیا گیا تو للرحمن صوما فلن اکلم اليوم انسیا فاتت بھی قومها تحمل پتر چایا ایک دن دا قوم دے سامنے آ گئی قوم کے آکھن لگی یا اخت ہارون ما کان ابوک امرا سوء وما کانت امک بغیا اے ہارون دی بہن
ہی کیڑا کم چکیتا نہ تیری اما ہو جائی نہ تیرا ابا ہو جا اچے خاندان دی عورتیں ہی پتر کتھوں گھنائی نہ تو شادی کیتی ہے بچہ کنجے گھنائی اللہ دے قرآن نے فرمایا حضرت مریم نے فاشارت الی پتر والے پاسے اشارہ کیتا او اگوں قوم بڑی سیانی آئی قوم بڑی سیانی آئی وہ کیا دی کیف نکلم من کان فی المہد صبیا مریم سن پاگل بنے دیئے ایک دن دا بچہ جھولی چھپایا ہویا پتر کیف نکلم وہ کنجے گلا کریں دائے کنجے کلام کریں دائے ایک دن دا بچہ تا بولن دی طاقت نہیں رکھیں دا میرے رب نے آکھیا اے بولیں دے نہیں ہوندے بلندے کا نہیں ہوندے پل بلاون والا بلاوے تبت چپ بھی نہیں کریندے ہوندے اللہ کیا بول میرا عیسیٰ بول تیری اماں دی انگلی اٹھ گئی اج ماں دی طہارت دا اعلان بھی کر تے میری الوہیت دا اعلان بھی کر اپنی عبدیت دا اعلان بھی کر حضرت عیسیٰ دی زبان بولی رب بلوایا زبان کھولی تک آکھیا قالا انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت باوصانی اوصانی بمانے حکم کیتا ہے تاکیدی حکم کیتا ہے اوصانی بالصلاۃ والزکات نماز بھی پڑھی رکھی زکات بھی دتی رکھی لیکن دیمنی کدو تک ما دمت حیا کدو تک جدو تک مرن تو پیچھے نماز کوئی نہ مرن تو پیچھے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا مات الانسان ان قطع عملہ بندے تے موت آ گئی ہن او نماز نہیں پڑھو عمل بھی منقطع ہو گیا ہن کوئی آکھے ہن روزہ رکھ لالا اٹھ او اعلان پہ تھیندائی مسیح سرگی دا ٹائم ختم پہ ہوندائی روزہ بند ہو منا جلدی جلدی کرنا میرا بھرانا او جڑا اتھو گیا اس پہ نماز کوئی نہیں روزہ کوئی نہیں خود پروردگار عالم نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فسبح بحمد ربک وکن من الساجدین وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ قرآن پیادا سورت حجر مقدی پہنے چھیکڑی آیت نے سورت حجر دیا اللہ اپنے پاک پیغمبر حضرت محمد مصطفیٰ احمد مجتبہ محبت نالا کو صلی اللہ علیہ وسلم نو فرمائندہ میرا پیغمبر نعلم انکا یزیق صدرک بما یقولون میں ڈاڈا جان دوا تیرا سینہ تنگ ہو ویندا انہاں مشرکاں مکہ دے دیاں گلاں سن سن کے کدے ساحر کدے مجنون کدے کیا دن میرا پیغمبر دی دل تنگ تھی وے کہ کیتا کر سبح بحمد ربک وکم من الساجدین علماء کرام امر ابقائی امر فسبح بحمد ربک وکم من الساجدین وعبد ربک او سجدے بھی کریں دا رہو تسبیحاں بھی کریں پہلے بھی کریں دا ہن بھی کریں دا راہ میرا پیغمبر عبادت سجدے بھی کریں دا پہلے بھی اللہ دے ہن بھی اللہ دے کریم دا راہ میرا پیغمبر وعبد ربک پہلے بھی اللہ دیاں عبادتاں کریں دے ہن بھی اللہ دی عبادت کریں دا راہ میرا پیغمبر کدو تک حتی یاتیک الیقین یقین بمانے موت
اللہ خدا بہت تک کریں اسی آدھے نہیں اتھائی نیتی کھلوتی خدا دے بندے ہو اللہ دی کتاب دے پیچھے ٹرو تے نبی دے سچے فرمان دے پیچھے ٹرو او موضوع تے من کھڑا چیزاں دے پیچھے نہ ٹرو برحال گل دوئے پاسے ٹر ویسی میں عرض کرنا چاہتا ہوں حضرت عیسیٰ علیہ السلام دا قرآن تذکرہ کیتا سیرت دا سمان حیات دا تو شروع کیتا حضرت عیسیٰ پیدا ہوئے نے ماں مریم چاہ کے گھن آئیے ذالک عیسیٰ ابن مریم قرآن آکھیا اہل عیسیٰ ہن ذرا میں موڑ کٹن لگا نے اس آیت والے پاسے جڑی میں خطبے وچ پڑھی کدے تہاڈی توجہ ہوئی تو میں کہندا انا للہ و انا الیہ جی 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 بالکل ٹھیک آدے پہو ٹھیک آدے پہو ٹھیک بیانے ہو تسا اتھوں اٹھ کے گھر سیں پمنا بابا ہر روز مجھے ٹھیکا ایک دن دا تا تھوڑا جیندے رہا تا بات صحیح انشاءاللہ انشاءاللہ آکھو انشاءاللہ پر تسی میرے خیال ہکا وار کریں دے میں ہکا وار کروں اے بت بت نہیں بھائی تسی اتنی دیر لوہندے ہو اچھا ناراض نہیں کیوں اے بھی میرے بھائی او میرا بھائی او بیٹھی بیٹھنے سارے میرے بھائی میں علاقے دے سارے دوست احباب میرا تعلق ان حضرات نال بڑا پرانا ایک علاقہ محبتاں دا علاقہ ہے الحمدللہ ایتھے دین دی محبت اللہ اس محبت اضافہ فرمائے کہ اللہ اے دین والی محبتاں پورے ملک وچ پھیلا دے انشاءاللہ محبتاں آسن قتل عام ختم تھی سی نفرتاں ختم تھی سن ہن ذرا توجہ کرائے جڑی میں گل کرنا چاہندا ہوں ہن تواڈے نال کرن لگا ایک دن کہ ایک مولوی صاحب ہوندے نا مر گئے شدے وہ آدھے میں تقریر ہن شروع کرن لگا اجے تے تمہید آئی سمجھو گلاں اچھا عرض میں کرنا چاہتا ہوں کھلو نعرے والیا میں عرض کرنا چاہتا میرے بھائیو نبی کریم صلی اللہ علیہ وسلم او ہستی اللہ نے نبیاں دی سیرت دا نبیاں دی سوان حیات دا ذکر قرآن وچ کیتا دنیا دے اصول دنیا دے مؤرخین دا اصول سوان حیات لکھن والیاں دا سوان نگار لکھن والیاں دا اے اصول اس اصول وچ کی نے کہ جس وقت بندہ پیدا ہوندا اس دی جڑا سوان حیات لکھی ویندی جتھوں آغاز ہوندا او ابتدا میلاد تو ہوندی ہے پیدائش تو ہوندی ہے وفات تے ختم ہوندی ہے او میرے بھائیو اس کائنات وچ اکو ہستی ہے او آمنہ دا لال ہے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑے اجے پیدا نہیں ہوئے جمے نہیں اللہ دے پیغمبر دی پیدائش تو پہلے اللہ نے میرے نبی دا تذکرہ شروع کر اجے میرا نبی دنیا چ نہیں آیا پیدا نہیں ہوئے تذکرہ شروع ہو گیا میرے پیغمبر دا رب ذوالجلال فرمیندے کدو کیتا میرے نبی دا تذکرہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ اے لوگو او بیلا یاد کرم دے قابل اذ اخذ اللہ میثاق النبیین اس ویلے اللہ تبارک و تعالی نے انبیاء دی ارواح نو جمع کیتا اجے کبھی کچھ بھی نہیں بنا انسان نہیں پیدا ہوئے فرشتے نہیں پیدا ہوئے جن نہیں پیدا ہوئے اللہ نے انبیاء دی ارواح نو جمع کر کے آکھیا نبیاں دی روحاں نو جمع کر کے آکھیا کہ آکھیا نبیاں دی ارواح نو او بھائی بیٹھ جاؤ نبیاں دی ارواح نو اللہ نے جمع کیتا جمع کر کے پیا کردا رب ذوالجلال انبیاء دی ارواح نو جمع کر کے آدا او میرے
نبیو جدو تساں دنیا وچ لگے ویسو من کے دنیا وچ اپنی نبوت دا اعلان کرے سو اپنی رسالت دا اعلان کرے سو لوگ تہاڈی نبوت نو منے سن لوگ تہاڈی رسالت نو منے سن لوگ تہاڈے کلمے پڑھ سن لوگ تہاڈے دین تے ٹر سن میرے نبیو جس وقت لما آتیتکم من کتاب و حکمہ میں تساڈے سراں تے نبوت دا تاج سجا دیواں میں تہاڈے سراں تے رسالت دا تاج سجا دیواں میں تو نبوت رسالت دے کے دنیا تے بھیج دیواں تے تساں بن کے دنیا تے اپنی نبوت دا سکہ چلاون لگ پو اپنی دنیا نبوت دے جراتا احکامات دیون لگ پو لوگ تہاڈے کلمے پڑھن لگ پون تبت اچا چیت اچانک ساریاں تو پیچھے ثم جاءکم رسول پھر ساریاں تو آخر آونجے او میرا عظمت اللہ رسول ثم جاءکم رسول او عظمت اللہ رسول آونجے او کیڑی عظمت اللہ کیڑی شان اللہ رسول آونجے اتنی عظمت اللہ زمین تے کھلو کے انگلی دے اشارے کرے تا چند دو ٹکڑے ہوئے دے ایک گل کراں اس تو تھوڑا جا ربط ملا کے گل کریں گا نبی کریم زور نال پڑھو محبت نال نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ کتھے لقد جاءک اچھا جزاک اللہ جی اللہ جزائے خیر عطا فرمائے میں اگے بھی آکھا انسان بھول ویندا انسان دا تصور نہیں ہوندا اللہ بھائی اے غلطی تے متنبہ کرن والے نوں اللہ جزائے خیر عطا فرمائے آکھو آمین میں انہاں دا شکر گزار ہاں جنہاں بھائیاں اے اس چیز تے میں تنبیہ کیتی کوئی تساں گل اچھا میں گل کرنا چاہتا ہوں کیڑی گل کیتی ہے ثم جاءکم رسول ثم جاءکم او عظمت علی رسول آونجے ایڈا عظیم الشان زمین تے بے کے اشارے کرے تا رب دو ٹک چند نو دو ٹکڑے کر دے وے سبحان اللہ کنجے میرے آقا پیدا ہوئے آپ دا والد دنیا چ کوئی نہیں آئی یتیم پیدا ہوئے نے آپ صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے اما آمنہ عرب دی ایک بے کس خاتون خامد دنیا چ کوئی نہیں اما جی سوچی پہ گئیں ہائے میں اللہ ایڈا سونا پتر دتا ہے ایڈا خوبصورت لال دتا ہے میں اللہ نے اج جس دا والد زندہ ہو گیا اپنے پتر نو لے بندیا دوستاں وچ پتر دے حسن دے جلوے دکھایا اے ٹرن دے قابل ہو گیا ابا اس دی انگلی چا نپیا بن کے مکے دے شہر وچ گن ونجیا مکے دے وچ اس دے حسن دے جلوے وکھاویا لوگ اس نو ویکھنا تے پتر ٹرن لگ پویا کدے اس دا ابا کندھیاں تے چا کے اپنے دوستاں دے گھر ونجیا ہاں او اما سچیندی پئی پر کدے پتر دا دل کریا ابا اس پتر نو سیر کرن واسطے لے ونجیا پر کدے پتر واسطے کھلونے لے کے آویا میرے بھائیو توجہ کرنا اے میں تصور پیش کر رہا تخیل پیش کر رہا ایک اما دا ایک ماں دی مامتا دا تصور ہوندا ہے میرے بھائیو اج بھی ہوندا ہے اس وقت بھی میری اما حضرت آمنہ دے دل وچ تصور آئے ہو سن کاش کس دا والد زندہ ہو گیا یہ چیزاں پتر واسطے کریا اللہ پاک نے قرآن وچ فرمایا الم یجدک یتیما فآوی غم نہ کر علم یجدک یتیما فآوی اے یتی تساں یتیم ہو میرے پیغمبر میں تن ٹھکانہ دیتا ہے میں تعبیر کرن لگا مسلمانوں تعبیر کرن لگا میرا نبی کتنا عظیم ہے اللہ نے فرمایا علم یجدک یتیما فآوی میں اس دی تعبیر کرنا محبت رسول وچ گم ہو کے پیا کردا اللہ دے پیغمبر دے نال ان سے پیار
پیار دی وجہ تو کر کے پیا کریندا ہاں دسنا اے چاہندا اپنے تخیل دے لحاظ نال اللہ آکھنا چاہندے نام نہ غم نہ کر غم نہ کر اے تیرا بھی ہے میرا بھی ہے اے پتر تیرا ہے تے بندہ میرا ہے اے پتر تیرا ہے مخلوق میری ہے پتر تیرا ہے محبوب میرا ہے اللہ نو میرے نبی نال محبت ہے محبوب میرا ہے آمنا غم نہ کر دے اس دا دل کیتا اس دا دل کیتا میں سیر کرنا چاہندا واں تا میں اس نو عرشاں تے بلا لے ساں سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من اياتنا والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما راى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة اخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى اس دا دل کرے سی میں سیر کرنا چاہندا میں عرشاں دی سیر کروا دے ساں تے اس دا دل کرے سی میں چند نو کھلونا بنا دے ساں اپنے محبوب ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه میرا نبی اجے دنیا وچ نہیں آیا حضرت آدم دنیا وچ نہیں آئے حضرت اسماعیل نہیں آئے حضرت ابراہیم نہیں آئے کوئی پیغمبر نہیں آیا اجے دنیا وچ اللہ پہلے ارواح دے اندر عالم ارواح دے اندر انبیاء دی روحاں نو جمع کر کے آدا اوے بن کے دنیا وچ اپنی نبوت دے سکے چلاون لگ پو لوگ تہاڈے کلمے پڑھن لگ پن پھر او میرا عظمت والا رسول آ ونجے تساں کے کرنا ہے میرے رسولو لا تؤمنن به ولا تنصرن تساں میرے نبی تے ایمان نہیں آنا ہے اللہ نبیاں نو پیادا ہے ہاں ولا تنصرنا تے اس دی نصرت بھی کرنی ہے ہاں میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم آ بندے تبت تساں اپنا کلمہ نہیں پڑھانا تساں بھی تے تہاڈی قوم بھی بس کلمہ پڑھنا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ میرا نبی اجے دنیا تذکرے میرا رب پیا کرے شانہ میرا رب پیا بیان کریندا انبیاء دیاں روحاں نو جمع کر کے آدا تساں گئے ہو تے پھر کیویں او میرا رسول آ گیا پھر تساڈی نبوت دے سکے نہیں چلنے پھر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نبوت دا سکہ چلنا ہے اور میرے بھائیو جس پیغمبر دے آمن تو بعد کسے پیغمبر دا سکہ نہیں چلتا تو یاد رکھو پھر کسے قادیانی دا سکہ بھی نہیں چلتا کسے قادیانی دا سکہ نہیں چل سکتا میرے پیغمبر دی موجودگی میرا پیغمبر آ گیا پھر میرے پیغمبر نے اللہ خاتم النبیین بنایا نبیاں دی نبوت دا خاتم بن کے آیا خاتم بن کے آیا انہاں تو بعد جیڑا کوئی آکھے میں نبی ہاں وہ نبی نہیں وہ دجال ہے وہ کذاب ہے وہ جھوٹا ہے تے ایویں کو دعویٰ کرا جے ہکی اکھی آلا نا اس بیچارے نو اے پتہ ہی کوئی نہیں ساڈے ٹریفک پولیس دا سپاہی روڈ تے کھلوتا ہوندا نا اگر ہکی لیٹ والا ٹرک آوے او کے کرے جی اس نو پتہ ہی نہیں آئی بے وقوف نو ساڈے ملک دا تا ضابطہ تے قانون ہے ایک لائٹ والا ٹرک روڈ تے نہیں چڑھ سکدا تے ایک لائٹ والا نبی کتھوں
اور میرے بھائیو اے میرے پیغمبر دی عظمت ہے، میرے نبی دی شان ہے، میرے نبی دا مقام ہے، میرے نبی دا رتبہ ہے کہ سارے نبیاں دا ذکر ہویا، پیدائش تو بعد تذکرہ شروع ہویا، سبان حیات شروع ہوئی، سیرت شروع ہوئی، میرے نبی دی سیرت دا آغاز پیدائش تو پہلے عالم ارواح وچ ہویا، لوگاں دی سیرتاں دا اختتام موت تے ہوندا، میرے پیغمبر دی سیرت دا اختتام قیامت دے دن۔ خدا دی قسم ہے مسلمانوں، آدم علیہ السلام تو لے کے آخری انسان تک سارے انسان اس میدان وچ موجود ہو سن۔ حدیث شفاعت پڑھو، میں بالکل اختتام کردا، شفاعت دی حدیث دیکھ لو، سارے نبیاں کو لوگ ویسن واکسن ایتو الی غیری، یارا فلانے کو بنجو، اے میرا منصب نہیں، کردیاں لوگ آخر تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے کول آسن، آپ فرمیسن انا لہا، او تساں ودے کتھے رہے ہو، اے تا مقام ہی میرا ہے، پھر آپ اللہ دے ہاں ویسن، اللہ کو اجازت، اللہ دے ہاں سجدہ سجود ہو سن، روندے راسن، اللہ دیاں صفتاں تذکرے کرے سن اوصاف دے، ہاں پھر اللہ پاک آکسن سل توتا وشفا تو شفا، پھر آپ اللہ دی اجازت نال سفارش کرے سن، سارا بھرا مجمع انساناں دا میدان حشر میں کھلوتا ہے، آکسی واہ محمد واہ محمد واہ صلی اللہ او میرے بھائی، پیغمبر دی تا مقام تے شان اے وے، اتھوں شروع ہوندی پیا تو قیامت والے دن بھی میدان حشر وچ بھی اے دس دتا ویسی کہ ساری کائنات دا سردار ہے تو او آمنہ دا لال ہے، آخو صلی اللہ، اللہ من تے توہن عمل دی توفیق عطا فرمائے، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنکونن من الخاسرین، یا اللہ ساڈا آمنا بیٹھنا سننا سناونا قبول و منظور فرما، اساں ساریاں واسطے نجات دا ذریعہ بنا، بیماراں نو شفاء کاملہ عاجلہ مستمر عطا فرما، یا اللہ مسلماناں نو فرقہ واریت تو محفوظ فرما، یا اللہ فرقے چ بٹن تو محفوظ فرما، یا اللہ وطن عزیز پاکستان دی حفاظت فرما، اندرونی بیرونی خطرات کلو ساڈے ملک نو محفوظ فرما، اس ملک دیاں نظریاتی سرحداں دی حفاظت فرما، جغرافیائی سرحداں دی حفاظت فرما، تے جڑے لوگ اس ملک دے خلاف سازشاں چ مصروفن، اللہ انہاں ساریاں دیاں سازشاں نو ناکام فرما دے، یا اللہ انہاں تے الٹ دے، یا اللہ انہاں تے الٹ دے، او جڑیاں ناکام سازشاں ساڈے ملک دے خلاف کریں اس ملک دے باسیاں دی جان مال عزت آبرو چادر چار دیواری دی حفاظت فرما، اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی و آلہ وبارک وسلم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتہ۔